كنت من قبله لمن الغافلين إن الله وملائكته يصلون على النبي يا أيها صلوا عليه وسلموا تسليما درود نبی ذات الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین سامعین محترم گزشتہ 3 خطابات تسی طریقت حقیقت اور معرفت دے حوالے دے نال میرے رسول دا مقام حقیقت سماعت فرمایا کہ نبی اللہ دا سایہ ہے مخلوق دے سراں تے بڑی وضاحت نال 3 جمعے لگاتار تے بحث کیتی اور ہون مختلف دوستان دی خواہش تے پیش نظر جیسا کہ پچھلی دفعہ یہ وعدہ کیتا سی کہ سیدنا یوسف علیہ السلام دے واقعات و حالات زندگی او دیتے بحث کرنا چاہنا انشاءاللہ العزیز رجب المرجب دے مہینے اور ماہ مبارک تک چونکہ رجب شریف دا مہینہ سرکار دی معراج پاک دا مہینہ ہے اور پچھلے سال دے 6 نمبر ریکارڈ کروائے اس تو اگلے مراحل و مراتب و مدارج اس سال انشاءاللہ العزیز بیان کروں گا اور اونی دیر تک سیدنا یوسف علیہ السلام دے واقعات و حالات تے بحث عرب دی دنیا دے چند یہودی مل گئے انہوں نے مل کے ایک پروگرام بنایا کہ اے نبی چونکہ پڑھیا نہیں اے نہیں سن جان دے کر رحمان علم القرآن خالق الانسان کہ دنیا تے جمن تو بعد پڑھ دیئے اے آن تو پہلے پڑھ کے آیا فرق ہے نا جی دنیا آ کے پڑھ دیئے اور ایک قرآن کہندہ خالق الانسان علم القرآن خلق الانسان قرآن پہلے سکھایا تے دنیا چ بعد وچ بھیجیا دنیا آ کے پڑھ دی ہے لیکن میرا نبی بولو پڑھ کے ہے اس حوالے نالو یہودی چند مل کے انہوں نے پروگرام بنایا کہ چونکہ پڑھیا نہیں کسے درس وچ سکول وچ کالج وچ اور ساڈیاں کتاباں وچ پہلے نبیاں دا ذکر ہے یہ تے مکیوں باہر نہیں کدی گیا لہذا آؤ مل کے تے چند مشرک نال ملا کے انہوں نے کہیے کہ جا کے اس نبی نو پوچھو کہ یعقوب علیہ السلام تے انہاں دی آل اولاد ایک کنان تو ہجرت کر کے مصر کیوں گئی سی کیونکہ ان عربیاں نو پتہ ہی نہیں اس گل دا گل سمجھ آئی بھی مشرک نال ملا لیا انہوں نے چند مکے دے بڑے سن کرائے دے ٹٹو ابو جال ابو لہب عتبہ شیبہ امیہ ولید بن مغیرہ وغیرہ آ کے انہاں یہودیاں نے کیا کہ جاؤ جا کے اس نبی نو پوچھو کہ یعقوب علیہ السلام اللہ دا نبی ہویا ہے 2000 سال پہلے او دی آل اولاد کنان شہر وچوں ہجرت کر کے مصر کیوں گئی اگر یہ صحیح دس دے تے پھر نبی ہے تے جے نہ دسے تے سمجھو پھر تہاڈی جان چھٹ جائے گی انہوں نے کہا بھی ہے تے تہاڈی بڑی مہربانی عتبہ 1 شیبہ 2 امیہ 3 ولید بن مغیرہ 4 ابو جال 5 اے 5 اکٹھے ہو گئے سرکار دو عالم نور مجسم کعبے دے نال ٹول آ کے بیٹھے نے سبحان اللہ کہیں اے 5 آ گئے انہوں نے کہا بھی جے تو سچا نبی ہے بھائی اج ایک سوکھا جا کام کر اسی کلمہ پڑھ دے میرے نبی نے مسکرا کے پڑھنا تے تسی نہیں پر سوال کرو انہاں کیا سوال ہے کہ یعقوب علیہ السلام تے انہاں دی اولاد ایک کنان وچوں ہجرت کر کے تے مصر کیوں گئی سی اجے نبی نے اتا منہ کیتا ہے جواب دیاں تے جبریل آ کے ہاتھ اگے رکھ دیتا کہ اللہ دئی نحنو نقص علیک احسن القصص تو چپ رہو اسی دسے ہیں کیویں گئے جاگو نہ جا کے بولنا پی سوال انہاں نے کیتا میرا حبیب تو انہاں بدبختاں دے منہ نہ لاگے سمجھ آئی جے گل دی جرانے دی میرے حبیب سوال انہاں نے کیتا ہے تے تانوں جواب دین دی لوڑ نحنو نقص اسی بیان کرنے آسان القصص یوسف دا قصہ گل سمجھ آئی سوال انہاں نے کیتا ہے دیکھو جی
پیار دی انتہا ہے نا. کوئی آ کے تے مولوی نور نو کوئی سوال پوچھے تے میں کہاں لبی مولوی تو چپ رہ, تیری جگہ تے صفائی میں دینا. اچھا آؤ میرے نال, میں تھوڑی انگلی پکڑا, کسرے وحدت دا کونڈ لا کے ذرا بوا تے کھڑکائیے کہ تو آنا ان اللہ غنیٌ عن العالمین, میں بے پرواہ ہاں. تو آنا اللہ الصمد, میں بے نیاز ہاں. پھر سوال اینو پوچھیا جواب دین دے, آپ چھال مار کے پیڑے چ کیوں آئے؟ بولو تو صحیح, ایڈی مجبوری کا دی. پھر سوال تے پوچھیا نبی کروں کہ او یعقوب تے یعقوب دی اولاد. بولو تو صحیح, ارشد دعا کرو پھر جمعے لمبے ہو جان تاکہ تو ان کو یوسف دا دودھ ربا سنا سکاں. اے مصر وچوں کنان وچوں ہجرت کر کے مصر وچ کیوں گئے؟ اللہ نے اس واقعے نو احسن القصص کیا, سونا قصہ. یار جنوں اللہ سونا کہے, بولو تو صحیح, جنوں اللہ کہے سارے نالوں احسن, سونے نالوں سونا, سونا قصہ. او دے سون ہونے چ کوئی شک رہندا؟ آؤ بلا تمہید شروع کرا, اور اے دی الف بے اس جمعے اگر مکمل ہو جائے تے بڑی گل ہے. اللہ دے نبی ابراہیم نو علیہ الصلوۃ والسلام اللہ نے دو پتر دیتے. مڑ تو آغاز سنو اے دا, کنے بیٹے دیتے؟ دو. ایک دا نام اسماعیل علیہ السلام, تے جدوں اللہ دا نبی 120 سالاں دا ہو گیا تے اودوں رب نے دتا اسحاق. اسماعیل بھی نبی, اسحاق بھی نبی. دیکھو نا, ایک نبی نو رب نے جوڑا پتراں دا دتا تے دوویں, بولو دوویں نبی. اسحاق دی نسل وچوں 70,000 نبی پیدا ہوئے. اسماعیل علیہ السلام کعبے کول کھلو کے کہنے لگے ابو کوئی میرے لیے بھی دعا کر. پھر اسحاق نو کیا ہی پی دے وچوں نبیاں دی لائن لگ جائے گی. فرمایا پترا تیرے وچوں لائن تے نہیں پر ایک آئے گا جڑا سارے تے بھارا ہوئے گا. سمجھ آئی؟ یعنی اسحاق دی نسل وچوں 70,000. مڈ سنو تاکہ سمجھ آوے یوسف علیہ السلام دی. 70,000 نبی اور جناب اسماعیل علیہ السلام وچوں اکو نبیاں دا, بولو بولو نبیاں دا نبی, نبیاں دا نبی. اسحاق علیہ السلام آ کے کنان وچ آباد ہو گئے تے اسماعیل علیہ السلام آ کے مکے وچ آباد ہو گئے. سمجھ آوندی پئی؟ حضرت اسحاق علیہ السلام جڑے سن انہاں نے دعا منگی, یا اللہ مینوں ایہو جا پتر دے ایک وچ بادشاہی آوے تے ایک وچ نبوت آوے. نبیاں دی دعا رب رائے گا جاندا, جان دیندا نہیں, خالی نہیں جان دیندا. دعا قبول ہوئی. رب نے دو جوڑا دتا, جوڑا جڑواں جڑا پہلے پیدا ہویا او دا نام رکھیا ایس, این یا تے سواد. ایس جڑا بعد وچ آیا او دا نام رکھیا یعقوب. بولو تو صحیح, یعقوب. یعقوب عقب وچوں اے دا معنی ہی ہے پچھوں آون والا. بولو بولو کی معنی ہے دا؟ یار گل یوسف علیہ السلام دور رہ جان گے لیکن چونکہ آئیے رہندی نہیں, منہ چ آ گئی. بعض نبیاں دے اسم با مسمى ایک لفظ ہوندا ہے بھئی جو نہ ہے او نہ اس بندے دی شخصیت نو فٹ بھی بیندا ہوے, بھی نہ ہوے جج تے بندہ ہوے انگوٹھا چھاپ. بولو تو صحیح, او پھبدا نہیں. ہن آدم علیہ السلام اللہ دے نے نبی تے ہے بشراں دا پیو ابو البشر تے نا ہے آدم. آدم دا معنی ہے کنک دے رنگ والا, گندمی رنگ والا. لو دسو اس نا دا کوئی ساڈے بابے آدم دے نال جوڑ جڑدا ہے؟ بولو تو صحیح. چاہیے سی آدم دا معنی ہوندا خلیفہ, آدم دا معنی ہوندا عرفہ والا نائب تے نا ہے آدم. تے آدم دا معنی کی ہے گندمی رنگ والا, کنک پینا. سمجھ آئی دے؟ ادو بعد آ گئے نوح علیہ السلام. نوح علیہ السلام 950 سال دنیا چ رہے. پہلا رسول صاحب شریعت نوح تے نا ہے نوح. نوح دا معنی ہے آرام یا نوحہ کرنے والا, پوری زندگی روندے رہے اللہ دے خوف تو تے قوم دے عذاب تو, اس لیے نہ ہو گیا نوح یا آرام, یعنی ماں باپ واسطے سکون تے آرام دی جگہ. اے دا نبوت نال تے عظمت نال کوئی تعلق. بولو بولو موسیٰ علیہ السلام. موسیٰ دا نام ہے پانی چوں کڈیا ہویا. بول دے تے جاؤ. موسیٰ علیہ السلام, موسیٰ دا معنی کی پانی چوں, چونکہ بہن تے ماں پانی چ روڑ گئی تے صندوق چوک کے فرعون دی بیوی نے حضرت آسیہ نے باہر کڈیا, لہذا موسیٰ دا نام ہے پانی چوں کڈیا ہویا. کوئی عظمت ہے نا؟
بولو بولو نہیں اسم با مسمى نہیں عیسیٰ عیسیٰ دا معنی ہے بھی رنگ ہوے چٹا تے وچ لالی ہوے کیونکہ عیسیٰ سونے بڑے سن لال تے گورے تے چٹے لہذا گورا تے چٹا ایسا جدیاں گلاں دے وچ سرخی بھی ہوے چٹائی دے نال اونوں کی آندے نے بولو تو صحیح عیسیٰ اور یعقوب دا معنی ہے پیچھوں آون والا نبیاں دے نام سن رہے ہو بولو تو صحیح آدم علیہ السلام گندمی رنگ والا نوح علیہ السلام آرام والا موسیٰ علیہ السلام پانی چوں کڈیا ہویا عیسیٰ علیہ السلام گورا تے لال اسحاق علیہ السلام ہسن والا مسکران والا یعقوب علیہ السلام پیچھوں آون والا قربان جاواں آمنہ دے لال تو کیونکہ یوسف ہے نا میں صرف کہانی نہیں سنانی موازنہ بھی کرنا ہے نا جگہ جگہ یوسف علیہ السلام یوسف آ گیا یوسف دا معنی ہے افسوس کمال ہے دنیا چ سونا 1000 حصے حسن نازل ہوا او دے چ 999 حصے کلے یوسف دے تے باپ نے نا رکھیا افسوس ہے دساں گا جدوں اس منزل تے پہنچیا پھر نا کیوں رکھیا اسم با مسمى کسے دا نا نہیں لیکن میرے نبی دا نا ہے محمد اسم با مسمى اور کوئی پانی چو کڈیا ہویا کوئی گورے رنگ والا کوئی ہسن والا کوئی نوحہ کرنا والا کوئی گندمی رنگ والا کسے دا نا کوئی کسے دا نا کوئی اسم با مسمى کوئی نہیں لیکن میرے نبی دا نا ہے محمد اے دا معنی ہے حمد جو حمد و تحمیدن 24 گھنٹیاں وچ کوئی لمحہ اے ہو جا نہ ہوے جدی حمد نہ کیتی جائے اونوں حمد جو حمد و تحمیدن جدی ہر وقت ہر گھڑی ہر لمحہ حمد کیتی جائے یا اللہ کیوں بیڑا گر کروں ساڈے مذہب دا ساڈے ایمان دا جدوں تو جمعیا ماپیاں کلمہ پڑھا کے مسیتے بھیجیا ہے تے ہن تک پڑھدے ہیں الحمدللہ رب العالمین حمد تیری ہے بولو تو صحیح حمد پہلی قرآن دی آیت ہی ہے کہ الحمدللہ رب العالمین حمد کی دی ہے عالمین دے رب دی تے تو اے دا نام محمد پیا رکھنا ہے میں جی دی حمد ہوئے اے تے حمد کردا تیری بولو بولو اے دی حمد کون کردا ہے بولو تے صحیح سمجھ آؤ اوے بندے دی مدح ہوندی ہے شاہ جی حمد نہیں بندے دی کی ہوندی ہے مدح ممدو جدی مدح کیتی جائے لیکن اللہ دی یہ حمد میرے نبی دا نام ہے محمد جدا مادہ حمد یعنی حمد ہی چوں نکلیا ہویا جدی ہر ویلے حمد کیتی جائے تو پاک پروردگار نے مسکرا کے جواب دیتا جہلا سمجھ نہیں آئی اے میری حمد کردا ہے میں اے دی حمد کرنا جاگو جاگو کہ میری حمد کردا میں آؤ کیڑے پاسے نکل گیا چلو سن لو جا امام الانبیاء دنیا وچ ایک بار گج کے سبحان اللہ کرو میرا نبی دنیا وچ آیا آپ دی امی نے چکیا سمجھا عبد المطلب تو دادا حضور آ گئے سنی تے سواد نہیں بس یوسف علیہ السلام تو نکل گیا دوجے پاسے پر سن چونکہ ذہن چایا نا اپنے نام دے والے نا کہ آپ دا نام بھی عظیم ہے میرے نبی دا نام بھی عظیم ہے جہاں دادا حضور آ گئے امام الانبیاء دی امی نے اپنے لال احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دادے دے ہاتھاں وچ دتا تے فرمایا سمی یا جدو اے دادا حضور اے دا نام رکھو اے دا سمجھدا جائیں ذرا اے دا نا رکھو ہن دادے نے چکیا ہے امام الانبیاء نو اپنے ہتھاں تے چکن تو بعد عبد المطلب دا دل کیتا میں دا کوئی نا رکھاں اپنا خاندانی نا رکھاں اے دا نا کنا نا رکھاں اے دا نام مدرکا رکھاں اے دا نام قباب رکھاں اے دا نام عبد مناف رکھاں اے دا نام عبد شمس رکھاں جڑے خاندانی نا ہونے اینی دیر نو آواز آوندی ہے اجر اللہ اس محمد علی لسان عبد المطلب نہ ہور رکھنا چاہتا سی لیکن اللہ نے زبان تے محمد جاری کر دیتا اللہ نے کہہ دا نہ اور نہ رکھی اساں دا نہ روزے ازل تو محمد رکھیا اج رلا اللہ نے جاری کر دیتا بولو بولو اللہ نے
اجر اللہ اسما محمد علی لسان عبد المطلب دی زبان تے اللہ نے محمد دا نام جاری کر دیتا. آپ نے فرمایا ھذا محمد، اے دا نام محمد. ابو داب کولے، ابو جال کولے، عتبہ کولے، شہبہ کولے، امیہ کولے، ولید بن مغیرہ کولے، عرب دے سردار کولے. جا سرکار نے فرمایا عربیو میرے لال دا نام محمد جے، میرے پوترے دا نام محمد جی. حیران ہو کے حیرت جے ڈوب گئے. سارے عربی کہن لگے یا عبد المطلب یا سید العرب، او عرب دے سردار، فی ما رغبتا ان اسماء اہل بیتی، اے کی ہویا اے ناج تک نہ سنیا، نہ اج تک گنیا تو اپنی اہل بیت اپنے خاندانی نہ او چھڈ کے اے نواں نام کی لے آندائی، اے کی رکھیائی اج تک آدم تو لگ کے اے نہ سنیا نہیں. تو مدرکہ رکھیاں، تو کنانا رکھیاں، تو قصی رکھیاں، تو کلاب رکھیاں، اے نام کی رکھیائی. محمد مسکرا کے فرمایا سنو میں اے نام اس لیے رکھیا. دادا جواب دے رہے اراد تو ای یحمدہ اللہ فی السماء والخلق فی الارض. او میرا دل آندا ہے او لا مکان تے بیٹھ کے اے دی حمد کرے گا، دنیا وچ رہ کے دی حمد کرے گی. آپ احمد بن کے حمد کرے، آپ احمد نویں آ گیا ہو کدھروں بولو. آپ احمد بن کے حمد کرے، آپ احمد بن کے تے محمد نام رکھایا ہے. آپ احمد بن کے حمد کرے، آپ احمد بن کے حمد کرے. علی مرتضیٰ کو کسی نے پوچھا سرکار صلات دا معنی کی ہے؟ صلات دا میں تو اگے پریشان، میں تینوں مزید پریشان کرنا چاہنا بھی اللہ حمد کردا ہے نا جی تینوں ہور پریشان کرن لگا. کسی نے مولا کائنات کو پوچھیا سرکار صلات دا معنی کی ہے؟ صلات کینوں کہندے نے؟ مسکرا کے فرمایا ایک واری سجے ویکھیو، ایک واری کھبے ویکھیو، ایک واری اگے تے پیچھے، کوئی نا اہل تے نہیں. مسکرا کے جواب دیتا ان اللہ تعالی یثنی علینا بالرفیع الاعلی. او اللہ عرش اعلی تے بیٹھ کے محمد دی ثنا کر دے، اے دا نام صلات. اسی آنے ثنا پڑھو اللہ دی، ثنا پڑھو، بولو تو صحیح، بولو ثنا پڑھو، گج کے بولو ثنا پڑھو، حمد کرو اللہ یہ کیتی جانا. اسی آنے ثنا پڑھو اللہ دی، حمد کرو اللہ دی. اللہ بولو میں دلیل دینا وا. امام شیرانی ساڈے مسلک اہل سنت والجماعت دے بہت بڑے امام ہوئے. سرکار لکھتے ہیں جدو امام الانبیاء معراج تے لا مکان داخل ہوئے، لا مکان ورا العرش ولا ارتقا ورا سدرا، لا زمانہ ورا الکرسی. کرسی تو اگے زمانہ کوئی نہیں، عرش تو اگے مکان کوئی نہیں، سدرا تو اگے مقام کوئی نہیں. جدوں سرکار عرش تو اگے لنگے نا تے نہ اوتھے سجا نہ کھبا نہ شمال نہ جنوب نہ مشرق نہ مغرب، کچھ نہیں. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کناں وچ ایک آواز. اچھا یار پہلے گل سنو، سوٹی نکی جی ہاتھ وچ پھڑ کے 11 بکریاں حلیمہ دیاں لے کے جدوں حلیمہ دی بستی تے بھیڈاں تے بکریاں چاردا اودوں تے بشر ہے، تے جدوں لا مکان تے جتھے اوپر تھلے کوئی نہیں ٹریا جاندا اودوں کی ہے؟ بولو تے صحیح. جدوں بکریاں چاردا اودوں تو ہے بشر، تے جدوں لا مکان چ ٹریا جاندا ادوں بھی اگے، لا مکان تو بھی اگے ادوں کی ہے. جا امام الانبیاء لا مکان دی حد داخل ہوئے. امام شیرانی رحمت اللہ علیہ لکھ دے نے کرنے چوا دئی کفیا محمد ان ربا کا یصلی. ہن پچایا جے او میرے لال میرے پیارے حبیب ٹھہر جا، ٹھہر انہوں کہتا جا ٹریا جا رہا ہوئے. یہ لا مکان مکان ہی کوئی نہیں، ٹریا کیویں جاندا؟
اے انشاءاللہ تینوں سناواں گا ادھار رہا جدوں رجب آئے گا یا مولویاں کو پوچھی زمانے دے عالماں نوں اکٹھیاں کر کے پوچھی رجب شاہ پوچھدا جدوں زمین تے ٹردا تے ٹردا تے جدوں لا مکان مکان ہی کوئی نہیں اوتھے کیویں ٹردا کیونکہ اللہ پیاندا کیف ٹھہر جا نہیں تے میں تینوں دساں گا بھی ٹریا کیویں رب دی قسم ایسے اسٹیج تے بیٹھ کے دساں گا کہ نبی لا مکان چ ٹریا بلکہ خود پوچھیا سرکار نے بھی ہن کیویں ٹرا ہن تے جگہ ہی کوئی نہیں تے رب نے دسیا میں نہیں تینوں اجے دسنا بھی انج ٹر اجے نہیں لا مکان اے مینوں پوچھ کے دسی بھی جدوں زمین تے ٹریا ادوں تے ٹردا پیر پٹیا اگے ادوں پٹیا اگے ادوں چکیا اگے جدوں لا مکان جتھے جگہ ہی کوئی نہیں نجم شاہ پوچھدا سی بھی اوتھے ٹریا بولو تے صحیح تے جے ٹریا نہیں تے رب کیوں پیاندا کھلو جا کیف کھلو جا انہیں کیا جانا حاجی عبد القادر گرام کہدا رک جائیں ذرا ادا مطلب ٹریا جاندا تے میں کہنا ذرا کو رکی تے نبی ٹریا کیویں اے میرا سوال یاد رکھنا تے پوچھنا ہے انشاءاللہ رجب وچ اے دا جواب دیاں گا میں بیان کرن لگا اواذی کفیا محمد انا ربک یصلی او میرے نبی ٹھہر جا جبریل کمدا ہے پیاؤ لا مکان تے نبی ٹر گاندا تیور بدل گئے تو زمین کانپنے لگی تیور بدل گئے تو زمین کانپنے لگی تیور بدل گئے تو زمین کانپنے ذرا گونج پہ جائے تیور بدل گئے تو زمین کانپنے لگی تیور بدل گئے تو زمین کانپنے لگی اور ابرو کے ایک اشارے سے محشر بپا کیا پڑھے لکھے لوگوں سمجھو تیور بدل گئے تو زمین بولو بولو تیور بدل گئے تو زمین کانپنے لگی تیور بدل گئے تو زمین کانپنے لگی ابرو کے ایک اشارے سے محشر آواز بھی آؤں دیا کہ فیاؤ محمد ربا کا یصلی او میرے حبیب ٹھہر جاؤ نبی ٹریا جاندہ ہے اللہ پیاندا ہے میرے حبیب ٹھہر جاؤ انہو پچھا لوگے ترجمہ لگا کر کیفیا امام شیرانی رحمت اللہ علیہ نے لکھی ہے گل میرے کول کتاب موجود وہاں نہ آؤ کدی تو کوئی آؤ یار کہ وہاں جو تو کیا فرمایا کیفیا محمد انا ربا کا یصلی او میرے نبی ٹھہر جاؤ میرے حبیب ٹھہر جا تیرا رب نماز پہ پڑھ رہا انا ربا کا یصلی مولویاں دے سراں تے قرآن رکھو اگر غلط ہوے میں زکی شاہ دی مسجد چھڑ دا ٹھیکا کڈا وڈا جے اگر اے نہ ہوے رب دی قسم پیو دا نہیں اگر مسجد نہ چھڑ جاواں جے صحیح ہوے تے ہاتھ جوڑ کے پوچھو مولوی جی ساری دنیا او دی پڑھدی ہے کفیا محمد انا ربا کا یصلی او میرا نبی ٹھہر جا اللہ نماز چلو سوکھا کا لیے قبر آگے نہیں اللہ صلاۃ پہ پڑھ دے اللہ تو برداشت نہ کیتا اللہ صلاۃ پہ پڑھ دے یہی سوال پوچھا مولا کائنات کو صلاۃ کی فرمایا ان اللہ یثنی علینا بالرفیع الاعلی او اللہ لا مکان تے بیٹھ کے اپنے حبیب دی ثنا بیان کر دے اے اللہ دی صلاۃ اے اللہ دی یار گل سن کسی دا نام لینا کسی کی تعریف کرنا اللہ بھی تے کلا بہ کے یا محمد کہندا آئے گا بولو سی جی او کہندا ہے تے تم ہی کہن لگ پے فرق بولو فرق سنت ہو گئی نا وہ جو کہندا ہے لیکن موضوع نہیں موضوع یوسف علیہ السلام علیہ میں بیان کرنا ہر نبی دا نام او دے نام دے نال فٹ نہیں بیندا کسے دا نام کنک دے رنگ والا کسے دا نام پانی چوں کڈیا ہویا کسے دا نام گورا تے چٹا کسے دا نام حسن والا او کسے دا نام کچھ کسے دا نام افسوس لیکن قربان جا امام الانبیاء تو اللہ نے اپنے حبیب دا نام محمد رکھیا ایک جملہ سن کے آؤ بات کر یوسف علیہ السلام اللہ نے نام رکھیا اس نام دا معنی کیے فرمایا المیم ملکہ والہاؤ حیاؤ والدالو دوامہ اللہ نے اپنے ملک چو لئی میم سمجھتے صحیح ہے ملک چو لئی میم اپنے حیاء چو لئی ہے ان کو خود تول ترکنا رب کو حیاء کتنا ہے
مینوں نہیں پتا، تو ترکڑی نال تول۔ اللہ نے اپنے ملک چوں لئی میم، حیا چوں لئی ہے اور دوام چوں لیا دال تے بنایا محمد۔ میں بھی موجود تھا، میری روح نے سجدہ کر کے گیا رب العالمین یہ دو میماں کیوں؟ فرمایا حکم لیو دو میماں میرے دو ملک نے، ایک ملک فنا دا ہے ایک ملک بقا دا ہے، میں اپنے یار نو دو میماں دے کے محمد بنایا ہے۔ او دنیا والیو یاد رکھو میرا یار او ملک فنا دا بھی بادشاہ ہے، ملک بقا دا بھی شہنشاہ ہے۔ اپے احمد بن کے حمد کرے، اپے احمد بن کے۔ میرا ایک عزیز آیا بیٹھا ہے رجانے تو فیصل آباد تو، شاہ جی لوکی آندے نے تسی شیعہ ہو، ایتھے غور نال ویکھی آیا تے بیٹھا وچ کنے کو کالیاں کپڑے والے تینوں نظر پاوندے نے، نالے ویکھ اے باڑا ہے کہ مسیح ہے۔ کملے لوگ اس طرح بدنامی کیتیاں۔ آپ احمد بن کے قسم چو کے دسو میں شان عمر فاروق بیان کیتی سنیا کدی یہو جا عمر؟ شان صدیق اکبر بیان کیتی چیلنج کیتا آؤ سنو اسی ابو بکر صدیق کس نو منتے ہیں سمجھ؟ آپ احمد بن کے حمد کرے تے محمد نام دعا پہ منگتے نے جناب ابراہیم علیہ السلام۔ ایہو جے دو پتر نہ حضرت اسحاق علیہ السلام دا زمانہ ہو گیا، ابراہیم علیہ السلام دے دو بیٹے مجبور ہو کے ادھر پھر آیا۔ ابراہیم علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام اسحاق ایک دا نام اسماعیل۔ اسحاق علیہ السلام کناؤں نے چاہے، اسماعیل علیہ السلام مکے چاہے۔ اسحاق علیہ السلام دی نسل اسماعیل تے نہیں بولنا، اسحاق تے بولنا ہے۔ جناب اسحاق رضی اللہ تعالی علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام اے اللہ دا نبی عبادت گزار نبی، 70,000 نبیاں کنے نبیاں دا باپ ہے بولو؟ 70,000 نبیاں دا باپ۔ دعا پہ منگدا رب العالمین مینوں دو پتر دے، ایک بیٹا ایسا ہوے جدے تے ظاہری دنیا دی بادشاہت آوے، دوجا بیٹا ہو جاوے جدے چوں نبوت چلے۔ اللہ نے دعا قبول کر لی، دو جڑواں پتر دیتے، ایک دا نام ایس یا عیسو کہندے نے، دوجے دا نام یعقوب، حضرت یعقوب علیہ السلام۔ حضرت اور میں چھڈیا ایتھے سی یعقوب دا معنی ہے پچھوں آن والا۔ بولو یعقوب دا معنی کی ہے؟ گج کے بولو کچھ کی معنی یعقوب؟ آل گل وے عجیب گل سنا نا، یوسف تے بعد چ ہونے اسحاق علیہ السلام نو پیار زیادہ عیسو نالے، حضرت ایس نالے، یعقوب علیہ السلام نال زیادہ پیار ماں نو پیار یعقوب نالے چھوٹا ہے، باپ نو پیار وڈے نالے ایس نال۔ وقت گزردا گیا، جا اللہ دے نبی دی عمر 180 سال ہوئی۔ جاگ دے جاؤ تے یاد رکھ دے جاؤ واقعہ کنی عمر ہوگی؟ 180 سال ہو گئی عمر حضرت اسحاق علیہ السلام دی۔ تے سرکار نو کباب دے گوشت کھان دا بڑا شوق سی، کدی جدوں کھانا اودوں کباب، جویں ساڈے نبی نو کدو نال زیادہ شوق سی تے کدو شریف لوگ کہندے نے، بلکہ ایتھوں تک کہندے نے اگر کسے دی اولاد کہے نا بھی کدو مینوں پسند نہیں تے باپ تے واجب منہ تے تھپڑ مارے، کیونکہ جیڑی چیز نو رسول نے پسند کیتا ساڈے نبی نے پسند کیتا۔ کدو مبارک دے قتلے سرکار تلاش کر کے سالے نہیں چکھاندے سن، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عادت۔ حضرت اسحاق علیہ السلام نو زیادہ پسند کی سی کباب، جنگل دے حرم دا شکار کرنا تے او دا کباب۔ آپ دی آخری عمر وچ نظر کمزور، اللہ دے نبی دی نظر تے بینائی کمزور ہو گئی تے دل وچ پیا ہر نبی دے کول ایک دعا اللہ نے دتی، اے جمعہ تے تمہید وچ گزر جائے گا۔ ہر نبی نو اللہ نے ایک دعا دتی ہے اور ہر نبی او جدوں وقت پیندا او اپنی دعا منگدا اور او دعا رب ریجیکٹ کردا۔ میرے نبی نے مسکرا کے کیا ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمایا مومنہ دی ماں سارے نبیاں اپنی دعا منگ لیے تے میں بچائیے گناہگاراں لئی۔ سارے نبیاں منگ لی، ہر نبی دعا منگ بیٹھا تے میں بچائیے قیامت والے دن رب نے کہنا کن پھڑوئے، میں کہنا نا میں لئی پھردا جے کیش، سبحان اللہ دیکھو ایہو جا لجپال نبی ویکھیا جی۔ فرمایا سارے اپنی اپنی دعا منگ لیے تے میں اپنی دعا اجے تک۔ اچھا حضرت اسحاق علیہ السلام ایک دن فرمان لگے اے سوریا پتر جی بابا جانی، فرمایا جنگل جا حرم دا شکار کر تے یار کباب کھوا میں تیرے لیے دعا منگا۔ دل چ اپی دعا منگا بھی نبوت، بولو تے سبحان اللہ دیکھو ہیں تے اللہ تے او ہے نا جو او چاہے او ہوندا ہے تے یا پھر ایک ہی جو اے چاہے او چاہندا ہے۔
باقی سارے جو او چاہے اے چاہتے ہیں تے ایک اے آمنہ دا لال جو اے چاہے کلہم یطلبون رضائی وانا اطلب رضا کا یا محمد. پوری مخلوق میری رضا چاہتی ہے تے میں تیری رضا. ایس اما کو آیا کہ اما جلدی جلدی کٹ میرا تیر کمان تلوار میں باہر شکار تے چلیا بابے واسطے کباب لے کے تے بابے نو کھوانا تھا. بابے نے کہا تیرے لیے دعا منگا گا. ہن ماں دا پیار سی یعقوب نال سمجھو تے سی گلاں دسو. جہاں حضرت ایس ٹر گئے تے اما نے بلایا یعقوب نو تال تال جا ابن یا ابن یعقوب او میرا لال یعقوب اڑاؤ. اکھے اماں جی حکم فرماؤ. فرماؤ میرا بیٹا جلدی جلدی کر اے بکری کر والی ذبح کر اے دے کباب بنا بابے کو لے. گل دے سنو ایک کباب بناؤ کہ بابے کو لے جاؤ اے بابے کو دعا کر جدو خوش ہون کہ ابا حضور دعا کرو نہیں چپ تاکہ پتہ نہ لگ جائے پی ایسے کہ یعقوب سرکار نے تفسیر روح البیان نے چاہتا ہے کہ کباب بنا کے جا کے اگے رکھا سرکار ہے لو سرکار نے کھادے فرمایا بیٹا کو خواہش فرمایا دعا کرو. باپ نے ہاتھ چاہے تیرے منہ جیڑی گل نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے ذرا گونج پہ جائے تیرے منہ جیڑی گل نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر. اللہ دے نبی نے ہاتھ اٹھا لیا رب العالمین اے میرا لال جنے مینوں کباب کھوائے نے نبوت عطا فرما میں اپنی ویٹو والی طاقت استعمال کرنا. اللہ نے فرمایا قبل تو اساں قبول کر لے. اے ہن یعقوب علیہ السلام گئے ٹر تے اتوں عیسو لے کے آ گئے ہرن. ماں نے کیا او تے کھیڑ مک گئی. وہ کھیڑ وہ دعا ہو گئی. حضرت ایس نے جلدی جلدی کباب بنائے جاؤ لے کے آئے اے بابا میں ایسا کباب لے آ. فرمایا پتر وہ تیر کمان چوں نکل گیا. ایسا رنگ سرخ ہو گیا. شریکی نے پہلا حسن رنگ سرخ ہو گیا کہ میں سارا دن جنگلاں پھردا رہا ہوں یہ حق میرا سی. اللہ دے نبی نے دعا کی تھی. فرمایا میں دعا کی تھی کہ میری نسل وچوں ایک بادشاہت آوے اور ایک نبوت آوے. بیٹا جا میں دعا دینا تیری نسل اینی زیادہ ہوئے گی کہ تیری نسل روئے زمین تے پوری نہیں آئے گی. پہلے بیٹے دا نام سی روم اور روم دی سلطنت اسے دے نام تے بنی. جگہ جگہ سلطنت آباد ہوئی ایس دی سلطنت. وقت گزرتا جا رہا ہے. اور ایک گل ہور یعقوب علیہ السلام دے بارے پھر اگے چلیے. جناب اسحاق علیہ السلام نے جدو دعا استعمال کر لئی تے دل وچ خیال آیا کہ جو میں کہنا چاہندا سا او ٹائم کیا ہے درود پڑھو نبی ذات تے جا دعا مانگ لی تے پیار ہو گیا یعقوب نال پی اے میرا بیٹا نبی بنے گا اے میرا بیٹا نبی ہے. اندر داخل ہوئے فرمایا پتر میں لگا چلا کٹن تو میں دسیا سی بھی جمعہ صرف تمیدن ہوئے گا تے تو میرا لال جنہ چر میں باہر نہ آواں کسی نے اندر آن دینا بولو نہیں. میرے کان پک گئے سن سن کے ماں دی شان جیڑا نات خاں اٹھدا ماں دی شان پیو دا نا ہی کوئی نہیں لیندا. آ میں تینوں پیو دی شان دساں. تھوڑی جی دیر تو بعد کھونڈی لے کے حضرت یعقوب علیہ السلام بوئے اگے بیٹھے اندر اسحاق علیہ السلام عبادت کر رہے ہیں باپ. تھوڑی دیر تو بعد ایک بزرگ صورت بابا آ گیا. انہیں کیا بیٹا جی میں بڑی دوروں آیا تے حضرت اسحاق نو ملنا. انہاں کہا سرکار میرا گھر حاضر میری شان حاضر میرا کاروبار حاضر جو کھانا ہے جے حکم کرو بتیاں دنداں جو کڈو پورا ہوئے گا لیکن ابو نال ملن دی اجازت نہیں. اکھے جی میں بڑی دور. فرمایا تو پاویں لاہور تو بھی آیا ہوے چونکہ باپ دا حکم ہے کہ میں او دی اجازت تو بغیر اندر جان دینا نہیں. تھوڑی دیر تو بعد وہ بابا مسکرایا کہنے لگا یعقوب پہچان میں عام نہیں جبریل ہاں تے تینوں ازمان ایسا وہی لے کے آ. فرمایا پاویں تو جبریل چھڈ کچھ بھی ہوے میں اندر نہیں جان دینا. جناب یعقوب علیہ السلام نے مبارک دیتی میں یہی دیکھن آیا تھا. اللہ نے بھیجیا سی ویکھ باپ دا حکم کتھوں تک مندا ہے. سمجھ آئی او باپ دا حکم منیا نبوت ملدی ہے. بولو بولو باپ دا حکم ہے
جہاں جناب اسحاق علیہ السلام کی عمر 180 سال ہو گئی، سرکار نے طلب فرمایا حضرت یعقوب علیہ السلام بلا کے فرمان لگے ایس دے دل وچ بغض تے حسد ہے تیرا، این ممکن ہے میری زندگی دے آخری وقت قریب نے، اے تینوں قتل نہ کر دے، اے تینوں مار نہ دے، او بیٹا تیرا ماموں ایدے تو دور رہندا شام دے علاقے چ، جا میری زندگی چ اپنا کاروبار سمیت یعقوب ایتھوں ٹر جا، ایتھوں ٹر جا، میرے تو بعد تینوں کوئی تکلیف، بولو بولو تکلیف میرے تو بعد تینوں ہے۔ لیا بن حدمام دا ماموں دا نام ہے، جناب یعقوب علیہ السلام اپنی ماں نو ملے سلام کیتا تے ٹر گئے، مگر حضرت اسحاق علیہ السلام دنیا تو تشریف لے گئے۔ جناب یعقوب علیہ السلام شام وچ آئے، لیا بن ناز دے کول جائے، لیا بن ناز نے کیا دو بیٹیاں نے اودیاں، ایک دا نام لایا ہے ایک دا نام رحیل ہے، اے آغاز سن راہیل، حضرت بی بی راہیل، ایک دا نام لایا، لایا وڈی ہے تے راہیل چھوٹی ہے، بالکل شعیب تے موسیٰ علیہ السلام والی کال۔ جان جناب حضرت یعقوب علیہ السلام پہنچے تے ماموں کہنے لگا بیٹا گل سن، میں بڈھا میرا کاروبار چلان والا کوئی نہیں، تو اللہ دے نبی دا بیٹا ہے، یعقوب تیرا نام ہے، اے میریاں بکریاں نے اگر 7 سال میریاں بکریاں چاریں، کنے سال چارے تے میں اپنی ایک بیٹی نال تیرا نکاح کر دیاں گا۔ جناب یعقوب علیہ السلام اللہ دے تقریباً ہر نبی نے بکریاں چاریاں، ہر نبی نے بکریاں، جناب یعقوب علیہ السلام نے 7 سال بکریاں چاریاں شام دے علاقے جہاں 7 سال پورے ہو گئے، توحید مکے گی تو یوسف چلن گے نا، جہاں 7 سال پورے ہو گئے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا ماموں اپنا وعدہ پورا کرو۔ اچھا شادی کدے نال کرنی؟ فرمایا رحیل نال میری شادی کرو۔ آخر نہ لایا وڈی ہے، وڈی بیٹھی رہے، جے رحیل نال کرنی ہے تے 7 سال ہور بکریاں چار۔ ایک پرات ایک بندے دے نکاح چ 2 سکیاں بہنا حضرت یعقوب اور اسحاق دی شریعت وچ جائز، اے حضرت موسیٰ علیہ السلام نے آ کے حرام کیتا ہے۔ سن لو اے مسئلہ، سکیاں 2 بہنا ایک وقت وچ ایک بندے دے نکاح وچ، اے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت تو پہلے جائز سی۔ جا موسیٰ علیہ السلام دا دور آیا تے آپ نے اے حرام قرار دیتا ہے کہ جنہ چر پہلی فوت نہ ہوے دوجی سکی بہن نہ نکاح جائز، شریعت مطابق بدل ہے۔ 7 سال پھر جناب یعقوب علیہ السلام نے بکریاں چاریاں، دھواں پینا دے نال شادی، لایا رضی اللہ تعالیٰ عنہ بھی آپ دی بیوی، حضرت راہیل رضی اللہ تعالیٰ عنہ بھی آپ دی بیوی، یہ دونوں جدوں آپ دا نکاح ہو گیا 14 سال اپنی ماں تے بابے تو یعقوب علیہ السلام دور رہے، جا 14 سال مکمل ہو گئے، یعقوب علیہ السلام نے کیا ماموں اجازت دے میں اپنے وطن جانا چاہتا، اپنے وطن ہے اللہ تعالیٰ دا نبی جدوں ٹریا نا تے 2 بیویاں نال ٹوریاں ماموں نے، 2 کنیزاں دتیاں، ایک دا نام ہے رلنتا دوجی دا نام ہے بلہتا، اے 2 کنیزاں، ایک کنیز بی بی لایا دی تے ایک کنیز جڑی او بی بی راہیل دی، تے نال بے شمار جہیز بکریاں بھیڈاں اونٹ اجر دیتا۔ جا اللہ دا نبی ٹریا نا تے کنان آیا نیڑے تے دل وچ آیا کہ عیسو تے میرے اگے ہی خلاف ہے، میرا بڑا بھرا میرے اگے ہی خلاف ہے، ہور ممکن ہے قتل و غارت کری ہوے یا کوئی جھگڑا فساد ہوے، جا آپ کے نام دے قریب آئے تے بڑا بھرا بڈھا گو ٹریا ہوندا۔ حضرت یعقوب علیہ السلام نے جدوں ویکھ لیا آپ نے اپنے غلاماں نوں کیا کہ اے جدوں پوچھے تسی کون ہو تے کہنا ایک ایسا غلام یعقوب سی، دیکھ اللہ دا نبی ادب سکھاندا وڈے بھرا دا، فرمایا ایک ایسا غلام یعقوب سی، اسحاق نبی دا بیٹا ایسا غلام سی، او بیتھوں شام چلا گیا سی، اے مال ڈنگر سارا او دا۔ جدوں اگو ہے نا ایس جلال والے بڑے پوچھا کون ہو تسی کتھوں آئے ہو مال ڈنگر کدا ہے؟ انہاں کہ سرکار یعقوب ایک غلام ہے ایس دا اسحاق علیہ السلام دے بیٹے دا، اے او دا مال ہے۔ سنن دی دیر تے اکھاں وچ بھرا دی محبت آئی، آنسو ڈگ پے کہن لگے ظالمو میرا غلام نہیں پائیے، محبت اور پیار دے نال گلے ملے، جامد پھی پا لئی یعقوب علیہ السلام اور حضرت ایس اے دونوں لگ پے کٹھے رہن۔ ہن میں تینوں دساں 2 آپ دیاں بیویاں جا کے جوس تک لیا کے گل مکمل کیتی ہے نا، 2 آپ دیاں بیویاں، ایک دا نام حضرت لایا رضی اللہ تعالیٰ عنہ، ایک دا نام حضرت راہیل، 2 کنیزاں، ایک دا نام رلنتا، ایک دا نام بلہتا، یہ 4 بیویاں، 4 وچوں رب العالمین نے اللہ دے نبی نو 12 پتر دیتے، کنے 12 پتر اور ایک بیٹی۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام دی اولاد 13 سی کل، 12 بیٹے، بولو تو صحیح، 12 بیٹے اور ایک بیٹی۔ حضرت لایا وچوں
وچوں 6 پتر اور 1 بیٹی، روبیل 1، شمعون 2، یہودا 3، لاوی 4، لیجر 5، سیالون 6 اور دینا بیٹی۔ یہ 6 بیٹے تے 1 بیٹی حضرت لایا وچوں، اور النتا وچوں 2 بیٹے، ایک دا نام دان ایک دا نام یفتانی۔ کتنے ہو گیا؟ 6 تے 2 8۔ بلت تک 2 بیٹے، ایک دا نام جاد اور ایک دا نام عاشر، 8 تے 2 10۔ اور انہاں 10 پتراں تک تے 1 بیٹی تک بی بی رحیل دے گھر بیٹا بیٹی ہویا۔ جہاں جناب یعقوب علیہ السلام آخری وقت اپنی آخری عمر پہنچے، رب العالمین عطا فرمایا اپنو حضرت رحیل دے گھر 27 محرم یا 27 رجب دی رات، 27 رجب دی تے دنیا حسن دا بے تاج بادشاہ، دنیا حسن دا بے تاج بادشاہ۔ کل کنے حصے حسن ہے؟ 1000 حصہ یا 100 حصہ، او دے وچوں 99 جڑے نے 100 وچوں دنیا وچ، اور ایک پوری دنیا نو 1 حصہ، اور 99 جڑے نے کلے یوسف علیہ السلام۔ رات دی رات دا ٹائم ہے، یا اللہ دا نبی دنیا وچ آیا جناب یوسف علیہ السلام، پورا کینون جگمگ جگمگ کرن لگ گیا۔ دی رات دا ٹائم ہے، 27 نو چن ہوندا، بولو بولو چن 27 نو ہوندا، لوکی اپنے مکاناں وچوں باہر نکل آئے، شور پہ گیا قیام جا یوم القیامہ، وہ قیامت آ گئی، نہ چن چڑھیا ہے نہ سورج چڑھیا ہے، اے چن نہ کا دے، اودوں بجلی ہوندی، قطاراں بنا کے لوکی بھی چلو اپنے نبی کولو جا کے پوچھ دے، اپنے جناب یعقوب علیہ السلام دے بوئے تے آ گئے رات دا 2 دا ٹائم۔ یعقوب علیہ السلام نے دروازہ کھولیا، کیویں آئے عمر کا پورا کران شہر باہر کھڑا ہے۔ انہاں کیا اللہ دے نبی اج چنو ستیویں، نہ چن چڑھیا ہے نہ سورج موجود ہے، تارے بھی ڈوبے ہوئے نے، اے چاننا یکدم کادا ہو گئے۔ اللہ دے نبی نے فرمایا چن ہے پر تانوں نظر نہیں آیا، باقی فو علا مکانکم، رک جو دروازوں باہر۔ اللہ دا نبی اندر آیا، جناب یوسف علیہ السلام نے اٹھایا تھا تے لے کے باہر آیا، فرمایا او اے میرا لال، جدوں دا دنیا چایا ہے کنان روشن ہو گئے، میں بھی موجود سال میں روایت روح پرواز کیتی، آیا یعقوب علیہ السلام دے قدم چکے، اے اللہ دے نبی تیرا بیٹا ہے، کنان روشن ہو گیا ہے، آ قربان جا، آمنہ تجھ دا لال آیا، 2 جہان روشن ہو گئے۔ صرف کنان روشن ہویا۔ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے خراج منی نور، جا میرا لال محمد دنیا چاہیا تے میرے وچوں نور خارج ہویا، او 333 میل دور شام تے بسرے دیاں بازاراں وچ بجیا ہویا اونٹاں دے گلاں وچ بنیاں ٹلیاں میں ویکھ لیاں۔ ہے کون دالا نور دا؟ آ کے گھر وچ آمنہ دے رنگ لایا نور نے، آ کے گھر وچ ذرا گونج پیچھے، آ کے گھر وچ آمنہ دے رنگ لایا نور نے، آ کے گھر وچ۔ جناب یوسف علیہ السلام جدوں پیدا ہوئے 2 سال آپ دی امی رحیل زندہ رہی ہے، صرف دودھ پین دی عمر تک چند دن جناب یوسف علیہ السلام اپنی امی رحیل نہ سوندے رہنے، اس تو بعد باپ نو اینا پیار سی پی سرکار اپنے ابو نال ہی سوندے، محبت تے پیار دی حد مو گئی، جا رحیل دنیا جو ٹر گیا، او بی بی لایا نالے مترئی ماں تے نالے سکی ماں سی، دو رشتے نالے ماں تے نالے سکی، جا رحیل دنیا جو ٹر گیا، جان تو بعد اللہ دا نبی سوچی پہ گیا ہے ماسی پر مترئی، پتہ نہیں یوسف نو پیار دے یا بولو تے صحیح نہ دے وے۔ اینی دیر نو سرکار دی پھپھی یعقوب علیہ السلام دی ایک بہن ہے، او آ گئی، اونے کیا وے ویر تیرے 12 بیٹے نے تے میں کھاندی پیندی ہوں، ایک مینوں دے دے۔ پھپھیاں پتریاں دی خدمت پیار زیادہ کر دیا، اور یوسف ہی مینوں دے دے، ہن کلیجے تے رک پیا، گل سندا جائے۔ جناب یعقوب علیہ السلام نے فرمایا اچھا بہن ویکھی، لیکن انج کر کہ ایک دن تیرے کول رہیا کرے گا،
جاگو تے صحیح یار ہاڑے ویکھ ایک دن میرے کول رہیا کرے نہیں اکھ ویر اینی جلدی تے میں بار بار نہیں اچھا کہ پھر 7 دن تو رکھ لیا کر تے 7 دن میں رکھ لیا کراں جا گئی بہن ہن اللہ دا نبی الانتظار اشد من الموت درد جنان دی ہڈی رچیا او رون کم انہاں ملدے روندے وچھڑے روندے روندے نہیں ٹردے آرام جنہاں دلاں وچ او درد نہ رچیا او کتے او نہ تھی چنگے مالک دے در راکھی کر دے صابر بھکھے ننگے جہاں جو دن گزر دینے پے ادھروں یعقوب علیہ السلام دے صبر دا پیمانہ لبرے دے کہ یوسف آنا لے جاؤ تے سبحان اللہ دے کہہ اجے تے میں نہیں رکھی جناب یوسف دی یوسف پتر آنا لے اداسیاں دی انتہا مک گئی 7 دن گزر گئے نے یوسف آنا لے ادھر پھپھی دی جان تے بنی کہ اللہ دے نور دی کرامت جدے آن دے نال میرے گھر وچ باہر آ گئی جدے آن دے نال میرے گھر دیاں گلزاراں کھڑوٹیاں یوسف ٹر جائے گا پھپھی بھی سوئی دی کوئی اے ہو جا بہانہ بنا مستقل یوسف تیرے کول رہ جائے اور نبیاں نال پیار کرنا نبیاں نال محبت کرنی اے بڑی گل ہے ادھوں یعقوب علیہ السلام پہ اڑیک دینے یوسف آنا والا 7 دن پورے ہو گئے ادھروں پھپھی بھی سکیم لڑاندی جمعے والے دن لے کے آنا سی ایک بار سبحان اللہ دے کہو یار گج کے کہو سبحان اللہ یہ دو پھپھی دے دے لئی سکیم آ گئی یوسف علیہ السلام نو غسل دینا شروع کیتا اللہ دے نبی دی عمر 6 سال یا 5 سال کڈا سونا ہوئے گا یار ہن پھپھی نو آندی ہے بھئی سوچ دیاں جہاں کپڑے پہناون دا وقت آیا ایک مسئلہ سن لو یعقوب علیہ السلام دی شریعت جے مسئلہ سی جیڑا بندہ چوری کر لوے اگر وہ مال برآمد ہو جائے تے جدی چوری کرے 1 سال او دے گھر او دا نوکر بن کے رہے آئے ہائے ہائے 1 سال او دا نوکر بن کے گھر رہے پھر چھٹی ملے گی اے صلاح ہن بی بی اندر گئی تیری اجے بھی سمجھ نہیں آئی کہ کوئی ایہو جی سکیم لڑاواں جے نال یوسف لب جائے جدنا یوسف علیہ السلام لب جان ایک پٹکا جڑا کمرے وچ بنن والا ہے پٹکا کمرے بنن والا کمر بند جنوں کہندے نے اے سی حضرت ابراہیم علیہ السلام دا اوتھوں چلیا حضرت اسحاق علیہ السلام کول آیا اوتھوں چلیا حضرت یعقوب علیہ السلام کول آیا اے نشانی دے طور تے چادر یا پٹکا جڑا سی نا حضرت ابراہیم علیہ السلام دا پردادے دا اے جدوں بہن دی شادی ہوئی تے بھرا نے جہیز وچ تحفے دے طور تے دتا اے پٹکا جان نالوں زیادہ بی بی نو عزیز سی جہاں یوسف علیہ السلام دے گل وچ کپڑے لگے پاون پاندیاں او باریک پکڑا او بریک کپڑا رداؤ او کمر بند جناب ابراہیم علیہ السلام دا کمر دے نال بن دیتا اتے پا دیتی قمیض ہن ہسدیاں کھیڈدیاں لے کے ٹر پی چل تین تیرے باپ نو ملا لیاؤ تے دل دے اندر بولو تو سی عشق دی ریت سارے جگ تو جدا نہ نبی ویکھدا نہ خدا ویکھدا عشق لئی میل کلی ایک سار ہے نہ عشاء ویکھدا نہ گدا ویکھدا اے جناب جدوں ٹر پے آئے جناب یعقوب علیہ السلام کو حضرت یعقوب علیہ السلام چومتے نے پے پیار پہ کر دینے ہن بی بی سکیم دے تحت گئی واپس تھوڑی دیر تو بعد سر تے رکھی ہوئی ہے باپ آ گئی یعقوب علیہ السلام نے فرمایا کی ہوئی کہنے لگی میں لٹی گی میرے پردادے دی نشانی جاگو تو صحیح میرے پردادے دی جاگو ابراہیم علیہ السلام دی نشانی اے او پٹکا ہے جڑا میرے پردادے دے سر تے سی جدوں نمرود نے آ گئی سٹیا اے میرے پردادے ابراہیم علیہ السلام خلیل اللہ دی نشانی او گم ہو گئی اے جڑے یوسف دے نال آئے سن اے نہیں تو کسے کول ہونی یعقوب علیہ السلام نے کہا بی بی اے میرے یوسف دے نوکر تے غلام نے اے ایہو جی حرکت ہن بی بی لگ پئی لبن کدی اونوں پھول ویکھ تے صحیح کدی اونوں پھول اودی تلاشی لے اخیر تے کہن لگی ویر اگر حکم دے میں یوسف دی بھی تلاشی لے لا
बीबी ये नबूवतां दा अमीन ही ए नबी आ ए मैं नबूवतां दा अमीन समझ के वीर ये निशानी जिहड़ी है भी ते नबियां दी है एदी कदर ओ नबियां दे तोहफियां दी कदर भी नबियां नूं हुंदी ते मेरा दिल करदा है अगर तू कमे याकूब नबी ते मैं दी कमर भी खोल के वेख लवां जनाबे यूसुफ अलैहिस्सलाम दा कुर्ते दे बंद कबा दे दामन खोले जा कमीज चुकी आप ही ते बन्निया सी जिवें यूसुफ अलैहिस्सलाम ने ओ पड़ोला ओ की उन कहंदे जी पैमाना टोपा वेच रखा सी जो उत्थे पहुंचांगे तेन सुनावांगा ना जा खोलिया फरमाया वीर वेख मैं यूसुफ कहती सा ये कोल होएगा इनू कदर है कि वीर हुण सुन तेरी अपनी शरीयत ओदे मुताबिक सजा दे ओदे मुताबिक सजा दे मैं एक साल इनू अपने कोल रखांगी हुण भैन बोली जा रही अल्लाह दा नबी गैबदान हुंदा मुस्कुरा रहे अल्लाह दा नबी मुस्कुरा रहे है और भैन जी खुश है तेरी शरीयत के मुताबिक फैसला है भी यूसुफ हुण साल बोलो तो सही जा 2 साल बीबी फुफी दे घर सरकार रह ते इसा जा अजल जदों साथ जदों मौत आउंदी एक लम्हा आगे पीछे नहीं होंदा आप दी फुफी दुनिया तो पर्दा कर गई जदों पर्दा कर गई तो यूसुफ अलैहिस्सलाम अपने अबू दे घर मुश्किल तौर ते हुण मैं स्टेज लगा छड्डने इंशाअल्लाह चूंकि गल रड़े चढ़ गई अगले जुमे तो अगे चलना जनाबे याकूब अलैहिस्सलाम ने ले आंदा यूसुफ अलैहिस्सलाम नूं हर वेले नाल ओ सुबह नाल शाम नाल नमाज विच नाल सौन विच नाल गोदी च रखना हर वेले प्यार एक दिन जनाबे याकूब अलैहिस्सलाम बैठे भरा भी बैठे भरा भी कोल बैठे ज़हन च ख्याल है भी यार कोई नजरां साडे लो बोलो सही बदल गई ने सानू वो लिफ्ट होनी वो नहीं रह गई ये ख्याल दे चाहती देर सुम्मा जाओ यूसुफ जनाबे यूसुफ अलैहिस्सलाम तो आ गए उम्र सरकार दी 5 साढ़े 5 साल पहला ख्वाब 3 ख्वाब है ने अल्लाह दे नबी दा ख्वाब हक होंदा तेरे मेरे वांगू शैतानी ख्याल नहीं हक होंदा वही होंदी जनाबे यूसुफ अलैहिस्सलाम आ गए हुण 12 भरा 11 भी कोल बैठे ने बहन भी बैठी पूरा बाग परिवार खड़े है यूसुफ अलैहिस्सलाम आके गोद च बह गए ए बाबा मैं राती ख्वाब डिठा बोलो सुभान अल्लाह बस इन पहला ख्वाब सुनाना 2 ख्वाब और उस तो बाद तीसरा ख्वाब जेड़ा असल पुआड़े वाला वो अगले दिन ए बाबा मैं ख्वाब डिठे आपने फरमाया बेटा बयान कर आखिर बाबा मैं वेखे एक सरसब्ज शैदा मैदान है हर पासे हरियाली हरियाली है मेरे 11 वीर मेरे नाल ने हर एक दे हाथ ही सोटी है आगे मैदान हर मेरे वीर ने सोटा गढ़ दिता है मैं भी गढ़ दिता है 11 दे सोटे डिग पे ने समझते सी 11 दे सोटे डिग पैने वेंदिया मेरा सोटा हरा भरा हो गया वो शाखा निकल आईया ने प्रांभना निकल आईया ने फल फुल लग गए ने ए 11 भरा दौड़ के आए ने ओदे साए थले बह गए ने बाबा एदी ताबीर दस अल्लाह दे नबी दे चेहरे ते पहली उदासी आई अल्लाह दे नबी दे चेहरे ते परेशानी दी लकीर आई आपने फरमाया अगर मैं दसदा नहीं ते नबूवत नूं दाग लगदा है ते जे दसना दे फसाद पैंदा है आपने फरमाया मेरा बेटा ए जेड़ा तू ख्वाब देखिया ए दसदा है दुनिया दा मालो दौलत अल्लाह तेनू इज्जत ओ एहतराम देगा ए ना रिज़्क देगा कि तेरे भरा तेरी कफालत चाउणगे तेरे कोलों लैके खाणगे तेरे कोलों बस कहण दी देर सी ते शमून ने यहूदे वाल वेख्या यहूदे ने रबील वाल वेख्या रबील ने लादी वाल वेख्या अच्छा एदा मतलब है भी असी एदे कोलों लै खावांगे असी बोलो तो सही एदे कोलों लैके खावांगे पर एक गल आई गई होगी चंद दिनां तो बाद चंद सालां तो बाद जनाबे यूसुफ अलैहिस्सलाम ने 9 साल दी उम्र दूजा ख्वाब डिठा पहला 7 साल ते दूजा 9 साल की उम्र एक ख्वाब डिठा फरमाया बाबा फिर सारे मौजूद ने बाबा मैं अज ख्वाब डिठा है मैं अचानक उठ के बह गया ख्वाब मैं वेख्या मेरिया हाथां दियां उंगलां चों पानी दे चश्मे जारी ने कुर्बान जावा अपने नबी तो यूसुफ ख्वाब पिया वेंदा मेरा नबी हकीकत जारी की खड़ा
یوسف علیہ السلام خواب میں ویندے نے اور میرا نبی یہ اگلے جمعے تین دساں گا کہ سرکار دیاں انگلیں جو چشمے کیویں جاری ہوئے یہ ہن آیا جمعہ تے گیا نا وقت نہیں رہ گیا جناب یوسف علیہ السلام نے کیا بابا میری ہتھاں دیاں 10 انگلیاں وچوں 10 نہراں پانی دیاں جاری نے میرے یاراں ویر اپنی بالٹیاں لے کے پانی پیندے نے نالے بھر کے لے جاندے نے بابا دی تعبیر فرمایا میرا لال قید پہ جائے گا دنیا دانے دانے نو دنیا محتاج ہو جائے گی اے تیرے ویر خالی بوریاں لے کے پتہ نہیں غیب کنوں کہندے نے مینوں نہیں پتا اے خالی بوریاں لے کے تیرے بوئے تے جان گے اے بالٹیاں نہیں تو خالی بورے بھرے گا پراواں دے دلاں وچ گنڈاں بجنیاں شروع ہو گئی میرے دوستا میرے عزیزہ اے نبی پاک صاحب الاولاد تو بعد اس جناب یوسف علیہ السلام دی داستان دا آغاز اے دے تو بعد تریجا خواب اور پھر پراواں دا اپنوں نال لے کے جانا محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں احباب اب یہاں تشریف لائیں یہاں سے آپ بہترین عطریات کیپ امام شریف تسبیحات اور نامور علماء کرام نعت خوان قرہ حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے پروپرائٹر قاری محمد نور جمال رضوی موبائل نمبر 0300 7656 299